آسمان دی بلندیاں تے الحمدللہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد چ آئے، لوگ بیٹھے سی، پوچھا کدے لئی کٹھے ہوئے؟ کیا صرف اس تو بیٹھے ہیں کہ اللہ دے دین دی گلاں کری، اور کوئی مقصد نہیں۔ تو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے پوچھا اللہ دی قسم تسی صرف اس لیے بیٹھے جے؟ انہاں کہا ہاں اس لیے بیٹھے۔ تو فرمایا میں جڑا تانوں پوچھا قسم دے کے مینوں تواڈے بارے کوئی شبہ نہیں، تواڈیاں نیتاں تے کوئی شک نہیں، اصل تو میں تانوں رسول کریم علیہ السلام دی خوشخبری سنانا چاہنا کہ مسجد دے اندر اسی اسی طرح بیٹھے سی، دین دی بات چیت جاری سی۔ سید عالم فخر بنی آدم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لائے، نبی علیہ السلام نے پوچھا کیویں اکٹھے ہوئے؟ اے اپنی خوش قسمتی تے ناز کرو کہ ایسے پتہ نہیں کنے لوگ ہیں جڑے گانے سن رہے ہونے ہیں، کنے گپاں مار رہے، تسی اللہ دے گھر دے اندر بیٹھے جی اور اللہ دی اور وہ پاک رسول دی تعلیم سن لی۔ تو رسول کریم علیہ السلام جدوں پوچھا تو لوگوں نے آکھیا صرف اللہ دا دین جڑا وہ گلاں کر دیں۔ تو رسول کریم علیہ السلام بھی قسم دے کے پوچھا کہ واقعی تسی اس لیے بیٹھے؟ تو کیا ہاں؟ تو حضور نے فرمایا اس تو میں کیا کہ تواڈے لیے جڑی اللہ دی طرفوں بشارت آئی نا، خوشخبری، کہ جدوں کچھ لوگ اللہ دے کسے گھر چ اکٹھے ہو کے بہندے کہ اللہ دی کتاب نوں پڑھدے آ، دین دی باتاں آپس کردے آ، تے اللہ دی طرفوں رحمت انہاں تے نازل ہوندی ہے، حفتہم الملائکہ، فرشتے گھیرے چ لے لیندے مجلس نوں، اور اللہ تعالیٰ اپنی اس محفل جڑی عرش عظیم تے اتھے انہاں دا ذکر کر نہ لے کے گل کردا کہ فلانے میرے بندے، ملائکہ مقربین انہاں دا ذکرہم اللہ فی من، اللہ اپنے فرشتیاں ذکر کرے۔ اس تو بھائی میرے تواڈے لیے تو وڈی کوئی خوش قسمتی دی گل ہے کہ اللہ نے توفیق دتی مسجد کے اندر اسی جمع ہوئے اور اس کتاب دی پہلی حدیث نوں سنن واسطے اکٹھے ہوئے جنوں ساری امت نے قبول ہے۔